مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے، مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے، وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ مختصر حمد و صلاۃ کے بعد انتہائی مبارکباد کے مستحق نے جناب قاری حنیف عاجز حافظہ اللہ تعالی اور انہوں کے بیٹے اہل و عیال اور انہوں کے معاونین محترم بھائی عباس صاحب وکیل احباب کہ اللہ پاک نے انہوں کو ایک نیکی کا کام لیا ہے اور اے مرکز بن چکے ہیں۔ دعا کو اللہ پاک اس مرکز میں قیامت دنیا تک آباد فرمائے۔ اسی ساری زندگی یہ کوشش کرنے ہیں، میں دوسری ہر انسان کی فطرت ہے کہ میں طاقتور بن جاؤں، مضبوط بن جاؤں، دولت مند بن جاؤں، کم از کم اینا تو میں طاقتور تے مضبوط بن جاؤں کہ زندگی جدوں بھی میرے تے کوئی مصیبت یا مشکل آئے تو میں زبر ہوا زیر نہ ہوا۔ یہ دل پھر بندہ محنت کرتا اسٹرگل کرتا یار بیٹی بناتا ہے، جنہوں دیکھتا ہے کہ بندہ طاقتور ہے وہ جنہوں جانے جانے کی کوشش کرتا ہے، بہانے بہانے کو گھر بلائے گا، دام نہ پکائے گا۔ جڑا بندہ وہ دیاں گنگاں کی مضبوط ہوئے گا وہ دینا طاقتہ بنانے کی کوشش کرے گا۔ پیچھے مقصد تے پرپس ایک ہوتا ہے کہ طاقتور تے مضبوط تے دولت مند تے اصل و رسوخ والے بندے نے میرا رابطہ ہوئے گا کہ انہوں کے ذریعے میں بھی طاقتور بن جاؤں گا کہ جدوں کبھی زندگی کی مشکل آئی نا یہ میرے کام آنا تے خدا پتہ کی جدوں کوئی مشکل آتی ہے تے کوئی یوں کر کے گیا تے کوئی یوں کر کے گیا، کوئی شاہی ہو گیا، کوئی مائی ہو گیا، کوئی ملتان پر گیا، کوئی کھانے وال پر گیا تے بندہ کرتے جاتا ہے۔ اکثر یار مشکل وقت ساتھ چھاڑ دیتے ہیں تے کیوں نہ یاری ہوتے نہ پائی جائے جڑا ساتھ چھڑے ہی نہ، کیوں نہ پتہ تعلق کیوں نہ جڑے کہ جڑا کدی بھی بے وفائی کردا اللہ تے طاقتور پتہ کیڑا ہے وہی طاقت کا اندازہ لگاؤ کہ تبارک الذی بیدہ الملک وهو علی کل شیء قدیر، اتنا طاقتور ہے کہ پوری کائنات اس کے قبضہ قدرت میں۔ یہ مضبوط پتہ کیڑا ہے؟ مضبوط دیتا ہے کہ قرآن کہتا ہے یوم نطوی السماء کطی السجل للکتب، قیامت کے دن سارے آسمانوں کو اپنی ایک مٹھی میں بند کر دیں، ایک مٹھی جو سارے آسمان کا سٹیٹس پتہ کیڑا اونچا ہے، وہ دے سٹیٹس دی ایک
ابتدا ہی ہوتی ہے کتوں اللہ اکبر تے آؤ یاری ہوتے میں پانی یاری بڑھانا ہے نا تے انہوں بڑھا لیں تعلق کی جوڑنا ہے نا تے انہوں جوڑ لیں جینا وہ دن رابطہ ڈائریکٹ ہو گیا تعلق جڑ گیا جنا وہ دن نظرت سلیکٹ ہو گیا جن وہ دا رابطہ ڈائریکٹ ہو گیا جنا پوری کائنات بھی جو سنبھال جڑ جائے گا تو پھر وہ دی کان لگ سکتی اول ہم تو خدا دی تانی جو مالک ہر دا اس کا نام پکارن والا کسی میدان نہیں لیکن وہ دن تعلق جوڑنا ہے تو دو شرط ہے کنیاں بولو دو شرط سوکیاں کنیاں پہلی شرط یا کہ جدوں انہوں مننا ہے پھر انج مننا ہے کہ او دے مقابلے پھر کسی نے مننا نہیں یہ پہلی شرط پہلا اصول تے دوسرا اصول کی ہے پھر او دی مننی ہے انج مننی ہے کہ او دے مقابلے پھر کسی اور دی مننی نہیں آ دو اصول یا ہونے نا دونوں اصولوں کتاب سنت دی روشنی کے اندر برابر کی یہ میں بولوں نہیں پڑھایا ہے کہ دو بھی قرآن جوڑ دیں آؤ ذرا توجہ کرنا اور کرنا میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سارے انہوں کو دیتی عمل کرنے کی توفیق عطا فرمائے میرے یوتزان پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک نے نازل ہونے والا اللہ کا قرآن بیان کرتا ہے اللہ نو من انج من کو دے برابر کسی اور نو پھر مننا نہیں مننا کنو ہے او دے برابر کوئی ہے ہی کوئی نہیں او دے برابر کوئی ہے کوئی نہیں قرآن پاک میں اللہ محبوبہ کہہ دو اللہ میں کی کہاں فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اے میرا سونا پیغمبر قل کہہ دیجئے میں ایک پٹھان مولوی نے سنیا ایک پٹھان آدمی نے سنیا وہ قل کا ترجمہ ہی کرتا سی وہ کہتا سی قل کہہ دیجئے میرے گل قل کہہ دیجئے میرے گل کی معنی ہے میرا سونیا پھل محبوب میرا پھل گلاب دا پیغمبر کہہ دیجئے اللہ احد اللہ ایک کے بولو اللہ اللہ ایک کے اللہ دو نہیں اللہ تین نہیں اللہ چار نہیں اللہ پانچ دس پندرہ بیس پچیس سو نہیں اللہ اللہ احد اللہ کرتا ہے اللہ کا لات نہیں منات نہیں عزا نہیں حبل نہیں یعوق نہیں نصر نہیں وعد نہیں سعا نہیں کوئی کڑیاں والا نہیں کوئی پڑیاں والا نہیں کوئی پڑیاں والا نہیں کوئی حجرات شجرہ والا نہیں اللہ احد اللہ کرتا ہے اگے آگیا اللہ الصمد اللہ بے نیاز ہے اگے آگیا نامی جالد ونامی یولد نہ اس کو کسی نے جنا نہ اس نے کسی کو جنا ونامی کا کلہو کو بنا حد
او دے برابر کوئی ہے ہی کوئی نہیں، او دا مقابلہ کرن والا کوئی جمعی کوئی نہیں، او دی وسیل کائنات اندر ہے ہی کوئی نہیں، او دی نظیر کائنات اندر ہے ہی کوئی نہیں، اللہ مرنا کنوں ہے ہی کوئی نہیں، لیانا کنوں ہے ہی کوئی نہیں، جمعی کوئی نہیں، جب سکتا ہی کوئی نہیں، آیا ہی کوئی نہیں، آ سکتا ہی کوئی نہیں، اللہ کا میں قربان جانا، ادھا ترجمہ ہی کر دیں نا، قلوہو اللہ وعدنا لے، اللہ السمد یجی شان والیا، قلوہو اللہ وعدنا لے، اللہ السمد یجی شان والیا، لم یلد ولم یولد نارے کفواً احد تو جہان والیا، لا الہ الا اللہ دے دین گواہی، خود ملکاں دا والی تو ہے، سب تیری شاہی، باقی ہر شے فنا تیری ذات ہے، بقا ہے شان والیا، اللہ دا میں قربان جاواں، دوسرا مقام اللہ دے قرآن دا، میری گردزان پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تنا درن والا قرآن ہے، فرمایا المساجد للہ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا، فرمایا کائنات دے لوگو، ان المساجد للہ، مساجد اللہ کے لیے ہے، مسجد اللہ دے گھر میں، اور بیلیوں اور واپیوں اور بریلیوں اور دوبندیوں اور تجھیوں تیجیوں گھر سن لو، کوئی مسجد واپیاں دی مسجد نہیں ہوندی، کوئی مسجد بریلیاں دی مسجد نہیں ہوندی، کوئی مسجد دیوبندیاں دی مسجد نہیں ہوندی، کوئی مسجد حنفیاں دی مسجد نہیں ہوندی، کوئی مسجد نقشبندیاں دی سربندیاں دی مسجد نہیں ہوندی، وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، مسجد رب دے گھر نے، آگی اللہ دا گھر ہے، اوپرا کوئی ہوتی ہو بھی اللہ دا گھر ہے، کوئی سجے جو بھی اللہ دا گھر ہے، کوئی کھپے جو بھی اللہ دا گھر ہے، ساریاں مسجداں کے دے گھر میں، اللہ دے گھر میں، وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا، اللہ دے گھراں وچ ہوراں دا نام نہ لیا کرو، اللہ دے گھراں وچ ہوراں نوں نہ پکاریا کرو، رب دے گھر وچ آ کے رب دیاں گلاں کریا کرو، پتہ لگا ہے جدوں اونوں پکارنا ہے پھر ایک پکارنا ہے، اودے مقابلے وچ کسے نوں نہیں پکارنا، جدوں اونوں مننا ہے پھر ایک مننا ہے، اودے مقابلے وچ کسے نوں نہیں مننا، جدوں اودے نال یاری پانی ہے پھر دی پانی ہے، اودے مقابلے وچ کسے نال یاری نہیں پانی، خود نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں لیکن اللہ ربی فلا اشرک بربی احد، او دنیا دے لوگوں میں اپنے رب نال یاری لائیے، میں اپنے رب نال تعلق جوڑیا ہے، میں اپنے رب نال اپنا تعلق مضبوط کر رہا ہے، فلا اشرک بربی احد، میں اپنے رب دے مقابلے وچ کسے نوں نہیں ماندا، نہ لات نو نہ عزا نو نہ حبل نو نہ یہوب نو نہ نصر نو نہ بت نو نہ سعا نو، یہ عقیدہ اپنا ہونا چاہیے، اللہ دے مقابلے وچ کسے نوں نہیں منگنا، داتا بھی اللہ، غوث اعظم بھی اللہ، دربار بھی اللہ، غریب نواز بھی اللہ، چیمہ نواز بھی اللہ، چٹھا نواز بھی اللہ، دستگیر بھی اللہ، علا کل شیء قدیر بھی اللہ، فعال لما یرید بھی اللہ، علیم بذات صدور بھی اللہ، کن فیکون دی اتھارٹی دا مالک بھی اللہ، مشرق دا مغرب دا شمال دا جنوب دا زمین دا آسمان دا ہوامان دا فضاواں دا شفاواں دا جلوت دا خلوت دا ظاہر دا باطن دا اول دا آخر دا دنیا دا ناریہ دا
دا خاکیاں دا آٹھیاں دا فلکیاں دا فرشیاں دا زمینیاں دا آسمانیاں دا پیریاں دا بھارپانیاں دا نبیاں دا بلیاں دا کتباں دا دانا دا صحابیاں دا بھابیاں دا بریٹیاں دا دیوبندیاں دا انساناں دا حیواناں دا حجراں دا شجراں دا کائنات دے ذرے ذرے خطے خطے ٹکڑے ٹکڑے گلی گلی دا مالک اللہ ہے اور اللہ دی قسم کرنا ہے جدو اونوں مننا ہے پھر اودے مقابلے وچ کسے نوں مننا بولو اللہ اللہ جدو اودے نال یاری پانی ہے پھر اودے مقابلے وچ کسے نال پانی یاری دلو دلو رب نال جوڑ بندیا حضرت علی صاحب فرما رہے سن بھائی بات صاحب فرما رہے سن قرآن زیادہ پڑھنا ہے تے شعر بھی زیادہ پڑھنے نے میں قرآن بہت سارا پڑھاں گا قرآن پڑھ دیا گا من کو تے شعر ادا کیوں پڑھ دیا اللہ اللہ یاری دلو دلو رب نال جوڑ بندیا یاری دلو دلو رب نال جوڑ بندیا طوفا پر پرہیزگار دا نہ چھوڑ بندیا یاری دلو دلو رب نال جوڑ بندیا چھڈ رب نو تو بوہے بوہے لائیاں یاریاں چھڈ رب نو تو بوہے بوہے لائیاں یاریاں چھڈ رب نو تو بوہے بوہے لائیاں یاریاں بھلو رب تے رسول دیاں گلاں پیاریاں بھلو رب تے رسول دیاں گلاں پیاریاں پتہ رب دی توحید دا نہ توڑ بندیا یاری دلو دلو او یاری دلو دلو رب نال جوڑ بندیا طوفا پر پرہیزگار دا نہ چھوڑ بندیا یاری دلو دلو او یاری دلو دلو رب نال جوڑ بندیا اللہ اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن سنیے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا یہ پہلا اصول ہے جدو کون مننا ہے پھر اس کے مقابلے میں کسی نے مننا یہ پہلا اصول اور کچھ سن لو اللہ کا بات میری سمجھ آ رہی کہ نہیں آ رہی ماشاءاللہ اللہ اللہ توجہ کرنا اور دوسرے اصول پہ غور کرنا بلا دوسرا اصول کیا ہے اللہ دی وقار دوسرا اصول ہے اللہ پاک دی مننی ہے ایک مننی ہے جو دے مقابلے وچ پھر کسی اور دی مننی پھر کسی اور دی نہیں مننی یہ بھی اصول قرآن پاک وچ ذکر ہویا ہے اللہ پاک فرماتے ہیں اپنی پاک کتاب اندر اللہ الحکم اللہ الحکم وہو اسرع الحاسبین فرمایا کائنات دے لوگوں اللہ الحکم حکم اللہ پاک دا دوسرے مقام تے آکھیا سورہ یوسف دے اندر سورہ نمبر 12 فرمایا اللہ پاک نے ان الحکم الا للہ ان الحکم الا للہ یہ سورہ یوسف دی آیت ہے سورہ یوسف اندر 2-3 دفعہ دا ذکر آتا ہے اللہ پاک سورہ یوسف دے جیسے نو لے آکے کی دسنا چاہتے ہیں ان الحکم الا للہ حکم کیدا چلدا ہے حکم رب دا چلدا ہے آسنا دا نہیں چلدا پر چاہتے سن یوسف ڈوب جائے رب چاہتا سی یوسف تر جائے پھر دس حکم کیدا چلیا حکم رب دا چلیا پر چاہتے سن یوسف زیر ہو جائے رب چاہتا سی یوسف زبر ہو جائے پھر حکم کیدا چلیا حکم رب دا چلیا اللہ اللہ میں قربان جاوا ہے کہ مالک اللہ یوسف نو خوہ وچ پائیاں سٹیا کہن لگے یوسف دا کام مکیا یوسف نو خوہ وچ پائیاں سٹیا کہن لگے یوسف دا کام مکیا ایک ویلا آیا آئے بن کے فقیر اللہ ہی علا کل شیء قدیر
اللہ اللہ میں قربان جاوا فرمایا کائنات دے لوگو حکم اللہ پاک دا چلتا ہے تیسرا مقام اللہ دے قرآن دا اللہ فرماتے نے فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا فَلْيَعْمَلْ ہر بندہ جنت جانا چاہتا رکی کرنا چاہیے فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا وَلَا يُشْرِكْ بِعِبَادَتِ رَبِّهِ أَحَدًا ایک مقام تے آگے ہے وَلَا يُشْرِكْ فِي حُکْمِهِ أَحَدًا فرمایا کائنات دے لوگو جڑا بندہ جنت وچ جانا چاہتا ہے انہوں چاہیے عمل چنگے کریا کرے عمل صالح کریا کرے وَلَا يُشْرِكْ بِعِبَادَتِ رَبِّهِ أَحَدًا کہ اللہ پاک دے مقابلے دے اندر اللہ پاک دے مقابلے دے اندر کسی اور دی گل نہ منیا کرے فی حکم أحدا فی عبادت ربی أحدا او دے مقابلے دے اندر کسی دا آرڈر نہ منیا کرے او دے مقابلے دے اندر کسی دا حکم نہ منیا کرے پھر کے قرآن دیاں ساریاں تک کٹھیاں کر لیں گا اتنا ترجمہ کی بڑیاں آرڈر رب دا حکم رب دا آرڈر رب دا حکم رب دا امر رب دا قانون رب دا دستور رب دا منشور رب دا اس کائنات اندر من دا کائنات دے لوگوں راج رب دا چلتا ہے رواج کملی والے دا چلتا ہے راج رب دا تے رواج محمد رسول اللہ دا صلی اللہ اے تو کم کر لے اے تو کم کر لے جڑے بندے نے یہ تو اصول اپنا لے پھر کیا ہوئے گا پھر وہ دی رب نال یاری پہ جائے گی پھر ان دا رب نال تعلق جڑ جائے گا پھر ان دا رب نال رابطہ ٹریک ہو جائے گا پھر اللہ دی نظران دے وچ سلیکٹ ہو جائے گا اللہ تعالی اللہ تیری وقار غور کر دینا درا جدو ہو اللہ دیاں نظران دے اندر سلیکٹ ہو گیا جدو ہوتا رابطہ رب نال ٹریک ہو گیا تے پھر کی ہوئے گا پھر اللہ پاک بلو تھبکیاں مانگیاں پھر اللہ پاک بلو شاباشی مانگیاں پھر اللہ پاک دی طرف اعلان آئے گا وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ فَلَا رَادَّ لِفَضْلِهِ گل سن میرا سنیا میرے محبوبہ جی اسی تانوں نقصان پہنچانا چاہیے دنیا کا کوئی بندہ نہیں جڑا تانوں نقصان تو بچا لے تے سونیا اسی تواڈے تے کرم دی چھان کرنی چاہیے اسی تواڈے تے اپنی رحمت دا تبو پانا چاہیے اگر اسی تواڈے تے اپنے رحم کرم دے بدلہ کی بارش پانا چاہیے فتا اللہ دے فضل ہے کہ دنیا تے جدا کوئی نہیں جمیا جڑا تواڈے تو ساڈی رحمت دے بدل ہٹا دے وے جڑا تواڈے تو ساڈی برکت دے تبو لا دے وے اسی جدوں کرم کرتے آ جائیے پھر دنیا دا کوئی بندہ سانو ڈک نہیں سکدا جدوں اسی کسے نال پیار پا لئیے پھر دنیا کڈا سی نہیں ڈگڑ دیندے اللہم لا مانع لما اعطیتا بڑی سونی تو ہے اے نماز بات پڑھ رہے ہیں اللہم لا مانع لما اعطیتا ولا موتی لما منعتا جنوں تم دے ہو دے کوڑ کوئی لے نہیں سکدا جنوں تم عطا کرو دے کوڑ کو کھو نہیں سکدا جی رب نال تعلق اپنا مضبوط کر لو رشتہ اپنے مالک نال اپنا پکا کر لو جدوں رب نال تہاڈا تعلق پہ جائے گا پھر دنیا دا کوئی بھی بندہ تہاڈا کچھ نہیں بگاڑ سکے گا ایک جب ایک رسالہ سن لو جب ترمذی کتاب التفسیر کی روایت ہے میرے گھر تو سادے پیو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا نام آئے کمپریسر بھی گرم ہو جاتے ہیں پھر چلتے ہی نہیں ہے جی
जी गर्म एडी गर्मी है नहीं आना देखो ना मैं भी गर्मी जी खड़ा एडी गर्मी कोई जी तुसी मनाई जाते जे बाहर अल्लाह ने ठंडियां हवावां चलाईयां ने ते फसलां दे विच माशाअल्लाह ठंडियां हवावां आईयां ने अल्लाह पाक दा करम हो गया ते बिल्कुल ठंडे होकर बैठो एडी गर्मी करने की लोड़ कोई नहीं अल्लाह पाक तुम्हारी दुनिया आखिरत बेहतर फरमा अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा नारे जितनी मर्जी गर्मी होवे जो कमली वाले दा ना लइए मुंह च खंड पै जाती है सीने विच ठंड पै जाती अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा नाम में आका जहां भी दिया जाएगा जिक्र उनका जहां भी किया जाएगा शौक ही शौक सीनों में भर जाएगा सारी महफिल में जलवे लपक जाएंगे हम अकेले मदीना निकल जाएंगे और गलियों में कसदर भटक जाएंगे ऐ मदीने के ज़ाहिर खुदा के लिए दास्ताने हरम मुझको यूं मत सुना बात बढ़ जाएगी दिल मचल जाएगा मेरे मोहताज आंसू छलक जाएंगे हम अकेले मदीना निकल जाएंगे और गलियों में कसदर भटक जाएंगे मेरा तुसा दे पीरो मुर्शिद मेरा सोना मुर्शिद मेरा मिठा मुर्शिद मेरा आला मुर्शिद मेरा औला मुर्शिद मेरा उच्चा मुर्शिद मेरा दिल मुर्शिद मेरा दिल पर मुर्शिद मेरा राह मुर्शिद मेरा राह पर मुर्शिद मेरा बेहतर मुर्शिद मेरा बदतर मुर्शिद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सोने का नाम आए थे घेर जरा कर नबी करीम अलैहिस्सलाम को सलाम ने फरमाया आका फरमाते हैं पुराने दौर का एक बादशाह बनी इस्राइल के दौर का उसके पास एक जादूगर काहिन जो उसके लिए जादू करता जादू के जरिए उसको गैब की बातें बताता वो पूरा हो गया जब पूरा हुआ तो उसने अपने बादशाह को कहा हो सकता है मेरी मौत वाक़ई हो जाए जो तंत्र मंत्र मुझे आते हैं मुझे एक नौजवान लड़का दिया जाए बासलाहियत लड़का दिया जाए ताकि मैं अपने तमाम तर जादू के तंत्र मंत्र उसे सिखाऊं ताकि बाद में लोगों के काम आए बोले कि नौजवान की बुद्धि आ थी भाई तू रोजाना जाया करना है आज बाबा जादूगर है ना एक कोड़ तू एदा जेड़ा जिन्ना जादू सीखना है वो नौजवान रोजाना करो निकले ते सीधा चला जाए ओके कोड़ पे जाके ओदे कोल तंत्र मंत्र सीखे ते जेड़े रात को जांदा सी ना रास्ते के अंदर एक मापत कला वो बोलो मसलन क्योंकि इस्लाम से पहले की बात है ना और एक मापत कला ते मापत कला में एक करना तो बंदा बैठा पता नहीं की करता हो नौजवान रोजाना लगे तो रोजाना बैठे कि बाबा बैठा है खरे की करता है लेकिन उन्होंने लंगा अंदर चला गया बंदा कोड़ों लागदा वे ते कोड़ों लंगड़ा असर हो ही जाता है जेड़ा नमाज ना पढ़दा है जेड़ा नमाज ना पढ़दा है एटा कच्चा नमाजी बिल्कुल मस्जिद ना जाता है और कोशिश करया करो कि मस्जिद दे कोड़ों लंगा ही जा कोड़ों लंगे जान जो उम्मीद है वही मस्जिद आ ही जाए हैं अल्लाह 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 को रोजाना नौजवान गुजरता है मस्जिद दे कोंदी ना गुदा बिना मुकाबत कर दे कोंदी ना गुदा उस जादूगर दे कोल जा करके जादू सीखदा है एक नु दिल अंदर ख्याल आया यार मैं अंदर जाके देखा ते सही आका बुजुर्ग बैठा की करता है ए जनाब अंदर चला गया जाके ना बाबा जी ऐसे तो मैं तारू कई बारी देखया मैं ना मेरा तुसी बैठो ते की करदे हो वो कहता पुत्र मैं अल्लाह दी बात
کرنا وا میں اپنے رب دی عبادت کرنا وا اچھا اج اپنا بادشاہ ہے ایدی عبادت کر دیو انہاں کہنے نہیں ایک کی تو رب ہے دی اسی کرتے دی طاقت دی کیوں کاتے میں دی عبادت نہیں کردا میں تے سچے رب دی عبادت کرنا وا میں تو اچے رب دی عبادت کرنا وا بابا اج اپنا بادشاہ ہے تے تو بھی کوئی اونچا رب ہے انہاں کہا تیری کتے لگا پھرنا ہے تے شاید کوئی نہیں تے شاید کوئی اصل رب تے پوری کائنات دا رب حیران ہو گیا نوجوان بابا میں تے جدوں دی اکھ کھولی ہے اج تک میں رب اپنے بادشاہ نہیں ماننا وا مینوں تے پتہ ہی کوئی نہیں کو ہور بھی رب موجود ہے اچھا بابا جی میں کو اپنے رب دی گلاں تے سناونا اور روزانہ بابا جی دے کول جاندا ہے اللہ پاک دی گلاں سندا ہے اللہ پاک دی آمداں سندا ہے اللہ پاک دی کبریاں سندا ہے اللہ پاک دی عظمتاں سندا ہے اللہ بہت بار اللہ آئیو اس نوجوان دا انٹرسٹ وددا گیا وہ جادوگر کوئی گانا چھڑ دیتا اس راہب دے کول بیان شروع کر دیتا پیندا رہیا سندا رہیا اللہ کے ایمان دے دل تے جا گیا ایمان دے سینے وچ گھر کر گیا اللہ دی محبت دے وچ پے گئی یہ لکھا لو سبقت اللہ دا رنگ چڑھ گیا سبقت اللہ دل رب والا رنگ چڑھ جائے سبقت اللہ دا رنگ چڑھ گیا اللہ نے قربان جانا حدیث پاک اندر آتا ہے ایک گھروں نکلیا سیدھا اس رستے تے گزریا جا رہا ہے تے پرانے دور چ روڈ تے ہوندے نہیں سن وہ چھوٹیاں ڈنڈیاں تے رستے دے وچ جنگل دے وچ ایک شیر نکلیا ہے وہ جناب وچ کر کے لوکاں دی گزرگاہ دے وچ بیٹھا ہے پردے پر نہیں جاندے نے اور تے اڑا نہیں جاندے نے کوئی جاندا کوئی نہیں لگدا کوئی نہیں کہ کچھ کر بھی نہیں سکدا اے نوجوان اگے بڑھیا ہے تے کہندا اللہ میں تے نواں تہاڈا باغ بڑھیا میری تے نبی تہاڈے نال یاری لگی ہوئی ہے تے میں کچھ سب دباں تے ہراہب گلاں صحیح کردا ہے کہ نہیں صحیح کردا اللہ اگر واقعی ہراہب گلاں صحیح کردا ہے تے واقعی تو اپنے بندیاں دا خالق تے مالک ہے تے میں نکا جروڑا تے نکی کئی کر چوک کے مارا لگا وا اللہ سے کہہ کر نہ اس شیر کو ہلاک کر دے اینے دی کر کے کہہ کر پھڑیے تے پڑھا اللہ اکبر اللہ کا نام لے کر کے نے کہہ کر چھوڑ دیتی ہے کہہ کر جا کے شیر کو بچی شیر ہلاک ہو گیا اللہ کا لاکھ بھر گیا لوگ لگن لگتا ہے لوگ ہم دی توجہ دا مرکز نوجوان بن گیا لوگ کہتے ہیں بھئی نوجوان کمال ہے ان کو پتہ نہیں کیا کوئی علم ہے خرے شاید بڑا موجود ہے کہ کر کے چھٹی اپنے کو ہو گیا ہے لگتا کو بڑا بڑا ہی میرے کو موجود ہے کنا پھیلنا لگ پیا کنا کے جان لگ پیا ایک اکھا تو نبینا بنتا ہے وہ دن تک گل پہنچے نوجوان دے مطابق وہ چلتا گھوڑا آیا آگے کہنے لگا ہے تسی بڑے پہنچی ہوئے ہو تاری بڑی حیثیت نوجوان میں بڑا کچھ سنیا تواڈے بارے جے تو میری آنکھاں ٹھیک کرتے ہوئے اپنے دفتر دے نال تے جتنے پیسے کمے میں تینوں دین نوں تیار ہاں جو کچھ کمے تینوں دین نوں تیار ہاں کیونکہ انہوں بھی پتہ سی رکھتا او دے دل وچ شاید ایک سی بھی کوئی شوق والی سرکار ہے اے بھی کوئی شوق والا ہی چکر ہے اللہ کا دے دل وچ زندگی کرنا سن لیکن انہوں کی پتہ اے میرے شوق والے ہوندے نے نا اے نہیں کہتے ہوئی گئے رب دی طاقتاں ہمیشہ تے رب والی اپنی ہمتاں بھی ہمیشہ تے رب والی اپنی ہمتاں بھی ہمیشہ نے آکھا گل سن بندیا مینوں پیسے نہیں چاہیے مینوں کچھ بھی نہیں چاہیے تے میں کچھ بھی نہیں ہاں تے میرے پلے بھی کچھ نہیں یہ سب کچھ کرنے والی ذات اللہ کی ذات ہے تو ہی کر اگر اللہ تینوں شفا دے دے تو اللہ دی بات شروع کر دینیاں نے میں آکھا ایڈا سستا سودا روپیہ ایک بھی نہیں لینا میں آکھا ایک بھی نہیں لینا بس تو اللہ دی بات کرنی ہے میں آکھا مینوں منظور ہے وہ اللہ دا نام لے کر کوئی نہ کھاتے ہاتھ پھیریا اللہ پاک نے بنائی لٹا دیتے اکھاں ٹھیک ہو گئیاں اکھاں تے نظران لگ پیا اکھاں تو بالکل صحیح درست ہو گئیاں اکھاں ایک جڑا نبی نہ بندہ جدوں بینا ہویا نا کہندا آمن
تو پھر بیاد غلام میں اس نوجوان دے رب تے مان لے کے آنا وا اج تو بعد میں عبادت اس رب دی کرنی ہے جس رب دی عبادت نوجوان کردا ہے اور اللہ پاک دی عبادت کرنے والے دو جڑے ہو گئے تین ہو گئے بلکہ ایک راہب رب دی عبادت کردا ہے ایک نوجوان رب دی عبادت کردا ہے ایک جڑا بندہ نواں ٹھیک ہوئے اللہ دی عبادت کردا ہے اللہ ہے کہ مدد کردا ہے اللہ ہے کہ اپنی توحید دے کم لیندا ہے میرے پتر ماج صاحب ایتھے آئے ہون گے ایتھے دو چار ساتھی نال رہے ہون گے پہلے کون گے پھر دو ہون گے پھر تین ہون گے ہم چلتے گئے کارواں بنتا گیا اللہ کا اکیلا ہی چلا تھا میں جانب منزل چلتے گئے اور کارواں بنتا چلا گیا اللہ پاک نے مدد کر دے گئے پہلے کلا راہب سی ان کے جڑے ہو گئے رب دی بات کرنے والے اللہ کا بادشاہ تے کرنا تک گل پہ گئی بادشاہ کہتا ہے کہ میں کہڑے کام کلایا ہے کہڑے کام کر لگ پیا ہے بادشاہ نے اس راہب نو بھی بنایا اس بینا بندے نو بھی بنایا اس نوجوان نو بھی بنایا راہب نو بھی قتل کرا دیتا اور جڑا بندہ جڑا ٹھیک ہوا نو بھی قتل کرا دیتا تے نوجوان دے بارے کہتا ہے کہ لے جو تے پہاڑ کی چوٹی تے لے کے چلے جاؤ نا پہاڑ کی چوٹی تے تھلے سٹ دیو تاکہ زمین تے گر کے مر جائے نالے مر جائے گا نالے لوکاں دے دل وچ میرا روب پیدا ہو جائے گا انہاں جناب اس نوجوان کو پکڑ لیا تے پہاڑ کی چوٹی تے لے کے چڑھ گیا نے جدوں پہاڑ کی چوٹی تے گئے اللہ پاک کی طرفوں زلزلہ آیا پہاڑ کپیا ساری ڈگ پہ نوجوان اللہ پاک نے بچا لیا ہے جنہوں رب رکھے انہوں کون چکھے جنہوں رب رکھے انہوں کون چکھے پاکوس بن کے جس کی عبادت دعویٰ کرے وہ شمع کیسے بجھے جسے روشن خدا کرے جنہوں رب چمکانا چاہے انہوں دنیا دا کوئی بندہ زیر نہیں کر سکتا انہوں دنیا دا کوئی بندہ نہ نہیں سکتا سارے باریاں نے نوجوان جگہ پلا ہے اللہ اللہ میں قربان جانا بادشاہ کا خبر پہنچی اس جگہ پلا لگا پھر جائے انہیں پھر گرفتار کروایا یہ کہنے لگا انہوں پانی وچ ڈوب کے آنا کشتی وچ انہوں بٹھا لو اوتھے لے گا جتنے پانی بڑا ڈونگا ہے جتوں بچن دی کوئی امید کوئی نہیں وہ چلتا کہ انہوں پانی وچ سٹ دیو نا حدیث پاک وچ آتا ہے انہوں پکڑیا گیا تو جناب دریا دے وچ لے جایا گیا جدوں بالکل پانی جتنے بڑا گہرا کشتی اوتھے پہنچے اچانک اللہ پاک نے پانی وچ طوفان پیدا کیتا کشتی تک منگائی سارے ڈوب گئے نوجوان پھر بچ گیا نوجوان پھر بچ گیا میں تانوں پوچھنا وا بچان والا کون ہے اچھی بولو کون ہے اللہ ہے یاریاں بندیاں نال پاندے ہو یاریاں دنیا نال پاندے ہو دنیا کی کر سکتی ہے یاری اپنے رب نال پانا ہے تعلق اپنے مالک نال جوڑنا ہے رشتہ اپنے رب نال پانا ہے اللہ کی قسم رب تیریاں عزت کرے گا تو سوچ بھی نہیں سکتا اللہ پاک تیرے جب جائے گا ان تیریاں حفاظت ہون گیاں تو سوچ بھی نہیں سکتا اللہ میں ہوئے بیٹھا سا اپنے مولانا آج صاحب بھائی تو بات صاحب دیکھتے سن تے مرکز کے بارے کہنا دس رہے سن ایو یا تے میں بھائی بات صاحب کو کہہ رہا سا اے رمضان تو میں کارے کے اندر اپنے مرکز اخلاص کا افتتاح کیتا ہے تے میں کہ سارے امتحانات جو میں گزریا بیٹھا ایک کام بڑے اچھے نے اور اللہ کی قسم چوک کے کہنا ممبر تے کھڑا رب دے گھر وچ کھڑا باوضو کھڑا تے جمعہ پہ پڑھانا پڑھیا ساتھ چھڑیا نہیں چھڑیا تے میرے مالک نہیں چھڑیا نہیں چھڑیا تے میرے مالک نہیں چھڑیا اور جب مالک ہاتھ پھڑ لے اللہ کی قسم پھر بندے دا کچھ نہیں بگڑدا اپنا تعلق رب نال پکا کردا ہے اپنا رشتہ اپنے مالک نال مضبوط کردا ہے اپنی یاریاں اپنے خالق کو مالک نال پکیاں کردا ہے اللہ بڑے بڑے بندے جواب دے گئے میرے بڑے یار مینوں چھڈ گئے بڑے ساتھی مینوں چھڈ گئے لیکن اللہ پاک نے مدد فرما دتیاں اللہ اے نہیں ایک محبت کرنے والے رہ بھی نے آنے کونا وچ بیٹھے میرے محترم بھائی عبید صاحب محترم بھائی دین صاحب یہ میرے یار نے اللہ میرے بھائی اجرام صاحب نے بھائی خبر صاحب یہ میرے یار نے انہیں محبت
कीतियां इन प्यार कीते अल्लाह पाक ने अपना घर बनवा दिता लेकिन ताल्लुक रब नाल पक्का रखिया कर यार अपने खालिक नाल पक्की रखिया कर रब नहीं तो कन लगन देंदा अपने बंदियां दे अल्लाह दा मैं कुर्बान जावा सारे डुब गए नौजवान फिर बच गया नौजवान फिर बच गया बादशाह को फिर पता लगा और नौजवान बच गया है उन्हें की जीता है उन्हें फिर नौजवान को अपने कोल बुलाया है बल्कि जनाब कहता है मैं तेनू छड़ना नहीं मैं तेनू मारना जरूर है नौजवान कहने लगा जे तू मेनू लात नहीं मारना है तू नहीं मार सकता मार मेरा रब ही सकता है तेरे विच पावरा नहीं मेनू मारदियां ओनू गल समझ विच आ गई और इस नौजवान को बंद दिता रस्सियां दे नाल एक बंदे नू कहने लगा अपने वालों ने बड़ा तरीका खेलिया तिरमिज़ी की रिवायत है मैं पढ़ो नहीं मतलब तिरमिज़ी की रिवायत में कैसे आई है तिरमिज़ी किताब तफसीर में लिखा है अल्लाह मैं कुर्बान जावा उन्हें पता की कीता उन्हें कपार चंडियल मैदान के अंदर एक जगह पे नौजवान को रस्सियों में बांध देता है ताकि लोग देखणगे ये इबरत ना पंजाब लोग देखणगे ते लोग डर जाणगे उन्हें पार लोगों को जमा कीता एक बड़ी सारी लकड़ी दे नाल इस नौजवान रस्सियों में बांध दिता ते पानी दा तीर छड़न वाला है ओनू कहता है जदों तीर छड़ना है ए ते रब दा नाम लेके छड़ना है ए ना होवे ए ते रब दा नाम ना लवे फिर बच जाए ओने कमान अंदर तीर पाया तीर पा के खिंचिया ते नाल कहता अल्लाहु अकबर अल्लाह पाक दा नाम लेता है वो तीर जा करके नौजवान की कन पट्टी ते लगता है बड़ा जा खून निकलता है नौजवान करके अपनी कन पट्टी की हाथ रखता है जान निकल जाती है रूह बर्बाद कर जाती है इधरों जान निकली उधरों लोगों ने किया सारे बादशाह ने पता ही कुछ नहीं ये सब कुछ करने वाली जात की जात है जिन्हों है नौजवान बनता सी जिहदा नाम है नौजवान रहता सी जिहदे नाम ते तीर छड़िया गया सारी दुनिया पुकार उठी और सारे बजने के लोग कहने लग पे आमन्तु बिरब्बि हाज़ल गुलाम असी इस बादशाह को रब नहीं मान गए असी इस नौजवान ते रब को रब मान गया दुनिया तो जाता जाता तौहीद का सिजदा दे गया सारे रब की तौहीद का नाम लेने लग पे बादशाह ने भला की कीता बड़ियां बड़ियां खंदकां खुदवा के और नवे जग बनवा के ये सारे अल्लाह का नाम लेने वालियां नु चुप चुप के अग विच सुटना शुरू कर दिता है अल्लाह पाक की पकड़ाई है वो आगे एक ही बढ़ गई बादशाह ने महतात में चली गई महतात समेत जग के ये बादशाह तबाह बर्बाद हो गया है इतना जिक्र अल्लाह पाक ने किए पानी में कीता है फरमाया फरमाया बस्समा इज़ातिल बुरूज वल यौमिल मौऊद व शाहिदिन व मशहूद कुतिदा सहाबुल उखदूद अन्नार इज़ातिल वक़ूद गिर के मर गए पता लगा जिन्हों रब बचाए उन्होंने कोई मार सकता अपने रब नाल ताल्लुक को मजबूत कर ले अपने मालिक नाल अपना रिश्ता पक्का कर ले अपने खालिक नाल जे हजे भी तेनू समझ नहीं आई एक नौजवान दी और गल सुन ले एक और हज भी नौजवान आए माशाअल्लाह बड़े बड़े नौजवान बड़े आज हालांकि मैं हर महीने का अंग्रेजी महीने का चौथा जुमा शहबाज और मदनी मस्जिद पढ़ाना लेकिन फिर भी आज कई बंदे मैनू एजले फैसलाबाद के नजर आते हैं जो कभी नहीं नजर आए अगर हाजी साहब बैठे ने इधर मेरे कई भाई बैठे कितने होते हो यार तुसी मैं उन्होंने तो मिलनी आ जाए करो है अल्लाह अल्लाह तवज्जो करना कदर तेजी वकार खौफ करके जाना अल्लाह तेजी वकार कई बंदे ये समझते हैं बहुत सारे बंदे बैठ ऐसा मस्जिद छड़ दी फैसलाबाद ही छड़ गया और ऐसा मस्जिद को अलावा और फैसलाबाद मस्जिद है ही कोई और भी बड़ियां मस्जिदां ने और भी अल्लाह के घर ने अल्लाह उन्होंने भी इबादत करे अल्लाह बाकियां की इबादत करना अल्लाह मैं मस्जिद हर अंग्रेजी महीने का चौथा जुमा पढ़ाना शहबाज कौन अल्लाह तवज्जो करना कदरा साडे आज साहब नराज ने मेरे नाल कि हर साल पता नहीं सतीवी दा मेरे केड़ा टाइम मंगदे ने कि माशाअल्लाह मैं कदी टाइम नहीं दिता है गलत गल बस ये भी
یہ بھی ادو کرتے جب رمضان بھی ادا لگ گیا ہے میں ٹائم والی ٹائم دے دینا انشاءاللہ ٹھیک ہے اللہ اللہ توجہ کرنا بدرات تیزی وقار کا ایک اور نوجوان دیکھو ایسے بھی ماشاءاللہ بڑے بڑے جوان بیٹھے ہیں بڑے بڑے جوان جوانی چڑھتا ہے کہ دنیا میں خاتم نہیں ہوتا جوانی چڑھتا ہے تو رکشوں میں مغر مغر بجیا پھرتا ہے جوانی چڑھتا ہے تو سکولہ تو چھوٹی کے پیار نوٹ کرتا ہے جوانی چڑھتا ہے تو شام کو کیٹریاں نے پورے کے کھڑوتا ہے یہ نوجوان ہے جوانی چڑھتا ہے تیریاں تاں چک چک کے جوانیاں دیا پوریاں ملتا ہے اے ظالمان تو کہتا جوان ہے تو کہتا جوان اے دلالت تو جوان اٹھانا اور بندہ جوانی چڑھے پتہ لگے کوئی جوان ہے اے جوان اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا بدرات تیزی وقار جوان ایڈا ہے کہ موٹے رکھا ہے کہاڑا یہ رکھا ہے بولو کہاڑا رکھا ہے جوان نے اپنے موٹے تے جوان چلا گیا ہے جناب جھوٹے معبوداں دے جناب بت خانے دے اندر ایسے کہاڑا رکھا ہے جوان نے اندر جا کے دیکھا کیا بات ہے ایک ادھر کیوں بیٹھا ہے ادھر بیٹھا ہے ادھر بیٹھا ہے پوتی کت پہنے کسی پت کے پتاسیاں کا تھاڑ پیا کسی پت دے کے جناب ریڈیاں کا اپنے سامنے سمجھائیے نا کسی پت دے کے ریڈیاں کا تھاڑ بھریا پیا کسی پت دے کے جناب شیرینی پئی ہے اتنا سب تو بڑا پوت دینا سب تو بڑا پوت دینا وہ دے کے بڑا تھاڑ بھریا پیا چٹی خالص کھیر ہے خالص کھیر دا تھاڑ بھریا پیا تے جناب غلاماں گریاں بھی تے پائیاں نے کھیر دے تے پھر جناب کھیر جڑی ہے او تے جناب کلی تھوڑی جی رگڑ کے پائی ہوئی ہے تے پھر تے کشمش بھی لائی آیا منہ چ پانی آ گیا ہے آ گیا او تے کشمش بھی سکی اٹا بیٹا تھا تے نوجوان جا کے کہندا الا تاکلون الا تاکلون کھانے کیوں نہیں وہ اتنا بڑا کھیر دا تھاڑ کسی لے کے پیا ہے تو بندہ شہید ہو جاتا تے تانوں پرواہ ہی کوئی نہیں کھانے کوئی الا تاکلون کھانے کیوں نہیں کھانا کم چلے کسی تے پھر کہے ما لکم لا تنطقون تانوں روڑا کیے تسی بولتے کیوں نہیں کھاندے بھی نہیں بولتے بھی نہیں اور جڑا بندہ کھاوے بھی نہ بولے بھی نہ خدا علاج تے بڑھدا ہے خدا علاج تے بڑھدا ہے تے نوجوان نے پھر کیتا علاج کیتا رکھ کے ماریا کہاڑا کسے خود نوں لولا کرتا کسے خود نوں لگڑا کرتا تے کسے خود نوں جناب بھینا کرتا تے کسے خود نوں کٹ ٹوٹا کر دیتا تے کسے خود نوں جناب بیٹھلی تاب دے تلیے ڈھاک کر چھڑی سارے پت دونے نگڑے کر کے دا سب تو بڑا جگہ کہ کشمش والی کھیر پئی ہے وہ جناب پیجن کر کے کہاڑا بڑا ایک کہاڑا کھوا کے تے نوجوان آپ جا کے کرے سکونہ ٹیٹ گیا ہے یہ سارے آئے نے اپنے جناب جدو آئے نے انہیں جنازہ بڑے چلو جاتے جاتے اپنے بھتان کا تبرک لے جائیے اپنے بھتان کا تبرک لے جائیے یہ تبرک لے رابطے اتھے پہنچے جب اتھے پہنچے نے کی ویکھیا سارا کچھ کر پڑھویا پیا ہے سارا کچھ کر پڑھویا پیا ہے دیکھلی ہوتے پیوتلی ڈاؤنی پئی گئے تباہ لڑکیاں تنگے نے چھوٹے پیر پیانے جو پوچھے پیر پیانے بڑے پریشان ہیں جنجلے ساتھ پھلو کے اپنے چھوٹے معبود اپنے زخمی معبود اپنے لولے معبود اپنے لنگڑے معبود اپنے پینے معبود اپنے کانو ٹوٹے معبودہ نے بیچ پھلو کے نکے جنے قالو من فعل هذا من فعل هذا بیالے ادنا یہ کون ہے سارے معبود نڑے ذکر والا لیکن اینا طاقتور دیتا کا ڈر پکتا ہے سامتے ڈاری بڑا لگتا ہے اسی نے نظیر دی بڑی کرنے ہیں یہ کون ہے جڑا اینا تو نہیں ڈردا یہ کون ہے جڑا حجرات تو نہیں ڈردا یہ کون ہے جڑا شجرات تو نہیں ڈردا یہ کون ہے جڑا اینا چیزات تو نہیں ڈردا سارا خبر بول کے کہتا ہے فتیات قرآن جوانا نکل رہے سارا کفر بول کے کہتا ہے فتیات قرآن یقالو نبو ابراہیم کنا جوانے ایکٹی رنجدہ جنہوں ڈاکتے لگتا تو دا نام کیے اور قدر کی نام ہے
ابراہیم سیدنا حضرت ابراہیم علیہ السلام آئے اللہ جانتا ہے باہر بندے دا ٹار ہی کرا آگے کھلو گے ہاں بھائی یہ روڑا بڑھیا وہ کہنے ساڈے محبوبہ نے سارا کچھ تو کیتا ہے آج آئیتا دا سارا کچھ ہویا پہ تو کیتا ساڈے لفظ نے کیا لو ساڈے محبوبہ دا دنیانو محسوس تو کیتا ہے ساڈے محبوبہ دا دنیانو محسوس تو کیتا ہے اللہ اللہ میں قربان جاواں کہ سیدنا حضرت ابراہیم فرماتے ہیں مینوں کا تو پوچھ لیو انہاں نوں ہی پوچھ لو اب مودی رولا پاندا ہے پاکستان نے یہ کر دیا وہ کر دیا ہم پر حملہ کر دیا وہ سانوں کا تو پوچھنا ہے اپنی گو ماتا نوں پوچھنا ہے ساڈیاں نویں ویکھنا ہے اپنے گرو گھنٹال نوں پوچھنا ہے اج جڑے تیرے پوت نے ایڈے انہاں نوں پوچھنا سانیاں تو کر کے کی کرنا ہے تو کی سمجھا ہے یاد رکھ مودی یاد رکھ مودی مودی یاد رکھ مودی اور گائے کا دودھ پینے والا اور گائے کا دودھ پینے والا کبھی برابر ہو سکتا اللہ اللہ میں کیا دنیا کو محسوس ہے کہنے ہیں اللہ کی کنے کیتا ہے سارا کچھ کنے کیتا ہے حضرت ابراہیم فرماتے ہیں مینوں کا تو پوچھ لیو انہاں نوں پوچھ لاواں آ جڑے تواڈے محبوب نے تانوں تیاں دے پتر دے مشکل گزار دے نوازر انہاں نوں پوچھ لو ہائے جناب فرمانے اللہ بٹا ہے جدے سے تے جڑے کرنے دے کلوڑا ہے اینوں پوچھو میں چنگا بھلا اینوں کچھ بھی نہیں ہویا اگے کہندے نے ابراہیم میں تینوں پتہ ہے تے بیچارے بول ہی نہیں سکدے اے تے بیچارے بول ہی نہیں سکدے تے بولن جو کوئی نہیں ہے تے بولن حضرت ابراہیم تے بولن جو کوئی نہیں تے بولن جو کوئی نہیں تے بولن جو کوئی نہیں اللہ میں قربان جاواں تے سیدنا حضرت ابراہیم علیہ السلام کو بھی فرماتے رہے فرمایا ہوئے بولن جو نہیں ایک گل کرن جو نہیں تے تانوں تیاں کیویں دیندے رہے تے بولن جو کوئی نہیں تانوں پتر کیویں دیندے رہے تے بولن جو کوئی نہیں تانوں مشکلاں کیویں حل کردے رہے بولن جو کوئی نہیں تانوں حاجت دوائیاں کیویں کردے رہے تے بولن جو کوئی نہیں تانوں مشکل کشاں کیویں کردے رہے اللہ میں قربان جاواں سیدنا نے فرماتے ہیں اف لکم ولما تعبدون من دون اللہ اوفے تواڈے تے افسوس تواڈے تے انہاں پہ پوج دیو جڑے کچھ کرن جو کہ کوئی نہیں ہوئی دیو اوے ہندو افسوس تواڈے تے تو ماتا نو پوج دیو اوے ہندو افسوس تواڈے تے گرو گھنٹا نو سجدے کر دیو اوے ہندو افسوس تواڈے تے جناب تسی جناب کالی دیوی نو پوج دیو اوے ہندو کالی دیوی نو پوج کے اللہ ساڈے کر دیو پر کالی دیوی نو پوج کے مقابلہ انہاں کر دیو جڑے رب نو پوج دے نے ایسا نہ کر اللہ اللہ اتنے نہیں ہو سکتا اللہ ہم رب کو پوجنے والے ہیں اور تم وہاں سے نکلے تیرے فوجی وہاں سے نکلے ہوں گے گرو کنڈال کے سامنے سجدہ کر کے جہاں سے میرے فوجی نکلے اللہ کو سجدہ کر کے اور بتا مجھے تیرا ساڈا جوڑی کوئی نہیں تو ساڈے مقابلے کی ہے اللہ میں قربان جاواں اللہ شاد چمکے تارا چاندے تیرا ہو بے بخت بلندے میرا دیس سونا ہر کھیت سونا محسوس تے لیے سارا شاہ کوئی کدھر پڑھے نہیں گیا کہ آج رکھو آج وہ اللہ صاحب کی برکت ہے بھائی بادشاہ کی برکت بڑھ جائے اللہ اللہ شاد چمکے تارا چاندے میرے پتہ نہیں لگا یہ نہیں جانو ہے کوئی تیرے بھی ہوگا چلو اچھے اچھے مکانے ہیں اللہ اللہ شاد چمکے تارا چاندے تیرا ہو بے بخت بلندے میرا دیس سونا ہر کھیت سونا میرا دیس سونا ہر کھیت سونا میرا دیس یہ پاکستان سونا نگبان اور جب جت گیا پاکستان پہ روتا ہندوستان
ہندوستان اور جنگ جت گیا پاکستان پھر روتا ہندوستان مٹی موتی دی ہو گئی پلیتے مٹی موتی دی ہو گئی پلیتے ہوئی حق دی یارو جیتے ہوئی حق دی یارو جیتے میرا دیس سونا ہر کھیت سونا اللہ میں قربان جب رکھا جلدی جلدی کریے اللہ ابراہیم پیغمبر فرماتے ہیں بڑے ان کو چلو چلو ناجواب ہو گئے کہنے ہیں ہر ریکو منصوبان یا تک اپنے بھتا دی مدد کرو اپنے بھتا دی مدد کرو ابراہیم واقعی چلا دو لگنے لگنے ناٹا نہ چھڑیاں تے اکبار دیتے وزیرین فرماتے ہیں بڑی بڑی آگ جلائی آگ جلا کے سیدنا حضرت ابراہیم پیغمبر واقعی ویچ سوڑ دیتا آگ دے بھیچونا آگ سٹیا حضرت ابراہیم خود آگ دے چھاڑ ماری بولو نہیں ماری نہیں ماری آگ سے بچا جاتا ہے آگ سے بچا جاتا ہے اسی کلمہ کام پڑھ رہے آج تو بات جائے گے نبی خود آگ کو بچانے ہوں گے نبی خود آگ کو بچانا دے اللہ توجہ کرنا پڑھ کے آگ سٹیا سیدنا حضرت ابراہیم پر مجھے تو لگے سکن حضرت جبریل امین آئے اے ابراہیم یہ پروگرام میں بارش آ جائے گی اندھیریاں آ جائیں گی بچتا ہو جائیں فرمایا بڑا ہو جا جبریلا آج پیچ میں کو وسیلہ پہن دینا آج میں بیچی کو جنیان دینا آج میرے رابر آج جاری ڈریکٹے بولو آج جاری ڈریکٹے آج جاری ڈریکٹے ابراہیم رب دیا نظرہ بیچ سلکٹے جب درمیان بیچ آئے اور جٹے آج بیچ کسی نے نگاہ تیرا پرا ہو جاؤ سجنہ جب تیرے پیغمبروں نے چوکی جو اگوے سٹیا ان کو ڈریکٹ بات آئی قلنا یا نارکونی بردہم سلاما اللہ اللہ میں قربان جاما ایک بند چکھا کفارا والی ایک بند چکھا کفارا والی تے پامبڑ تیز چلاوے تے ایک بند چکھا محبت والی تے تیز یا نمبا لاوے تے دو طرفہ والیا تے چنا چکئی تے شولا تیل مہتا ہاتھ جبریلا آج ویکھ نظارہ تے کیویں رب کردا پر ہو جائے حضرت ابراہیم پیغمبر واقعی چھٹیاں گیا ہمارے قلنا یا نارکونی قلنا یا نارکونی باردن و سلامن علی ابراہیم اے آگ ٹھنڈی ہو جا کلی ٹھنڈی نہیں ہونا سلامات ساتھے لگنا چاہیے کیا لو ابراہیم مارے سلوٹ مار نیے کے سلوٹ مار میرے جان کا استقبال کر میرے جان کو سلام کہنا آگ جناب دیئے پر جدو او بچان تیابے پھر آگ بھی کوئی کر سکتی نہیں کر سکتے مفسرین فرماتے ہیں آگ نے ابراہیم کو جلانا تو دور کی بات ہے ابراہیم کے کپڑوں کو بھی نہیں جلایا بچان والا کون ہے اللہ یاری ادنا کا تعلق کو دنہ چھوڑ دو یہ دو دنہ تعلق چھوڑ جائے گا پھر کوئی بندے کی کان لا سکتا نہیں لا سکتا وآخر دعوانا الحمدللہ